منیا آ بہاڑی دا ڈاکو ہے، ڈکیتیاں کردا، چوریاں کردا ہے، پولیس دے ہتھے بھی نہیں چڑھدا، پولیس والے نو بھی مار دیندا ہے۔ انہیں کیا یہ پکی ہے سنی، انہیں کیا مینوں بڑا پک کے سنی ہے، کدی داتا علی اجویری تے بھی جاندا ہے، کدی میرے مرزائی چھا رہے ہیں اور غریب لوگوں نو پیسہ پوسا دے کے مرضی کر رہے ہیں، تسی شفقت فرماؤ، آؤ خط لکھیا، آپ نے واپسی دا خط لکھیا، فرمایا فلانے دن میں آ جاواں گا۔ انہوں نے اپنی تیاری شروع کر دیتی۔ جدو مولانا صاحب اتنے پہنچ گئے، پہنچے تے اعلان ہو گیا حضرات مولانا صاحب تشریف لایا انہیں، آج رات نو جلسہ انشاءاللہ ہوئے گا ختم نبوت ہے، اپنی تیاری کر کے نات ہو کے کپڑے بدل کے سونے بابو بن کے آؤ، حضور دی ختم نبوت دا جلسہ ہے۔ اعلان سنیا بابا جی مرزائیاں نے پتہ لگ گیا، مرزائیاں نے آن مولوی صاحب نے باہر کھڑیا، انہاں کے گل سنا ہے ٹوٹے کر دیں گے تینوں زندہ نہیں رہن دیں گے۔ تینوں پتہ ہے ساڈا اقتدار بھی، تھانے دار بھی ساڈے، اپنے ڈی ایس پی ایس پی بھی ساڈے، مجسٹریٹ بھی ساڈے ہاتھ لگدے تے تیری بچیاں دی روزی تو بھی جائیں گا، اعلان واپس لے۔ مولانا صاحب کمرے چ بیٹھے تو انہیں پھر چونڑیاں لائیاں سپیکر دیاں، حضرات اعلان دوبارہ سنو، جلسہ کینسل ہو گیا۔ مولانا صاحب بدروں بھج کے باہر آئے، انہاں کیا مولانا ہن تسی اعلان کیتا ہے جلسہ ہو رہا ہے، ہن تسی فوراً کینسل کر رہے ہو، گل کی ہے؟ انہاں کہ جی گل آوے کہ مینوں انہاں نے مارن دی دھمکی دے دیتی تھی، میں اتنے جوگا نہیں، سنی جڑے گھر ہے نے غریب نے ماڑے نے وہ اتنے جوگے نہیں، انہاں مینوں مار دینا، بچیاں دی روزی تو بھی جاواں گا، بچے یتیم کرا بواں گا۔ انہاں کیا ہن میں آیا تے میں حضور دا جلسہ کر کے جانا ہے، میں حضور دے عشق دے جھنڈے گڑھ کے جانا ہے، میں ختم نبوت تے ہن بول کے جانا ہے۔ مولوی صاحب نے ہاتھ بان لے، مولانا تسی واپس چلے جاؤ، او اقتدار ترکڑے، پیسے ترکڑے، تھانیاں جو ترکڑے۔ مولانا ضیاء اللہ قادری نے حکمت عملی نال کم لے اندر بٹھا کے فرمایا مولانا صاحب میری گل سنو جی، فرمایا مینوں انی صرف دس دے کوئی سنی ہے جدے کول ڈنڈا ترکڑا ہوئے، کوئی ترکڑا بندہ ہوئے؟ نہ کیا ہے، پر ہے بڑا ڈاڈا جہا بندہ، او دا مسیتاں نال کام کوئی نہیں، مولویاں نال کام کوئی نہیں، کون ہے؟ انہیں کیا نور محمد نائے، بڑا منیا آ بہاڑی دا ڈاکو ہے، ڈکیتیاں کردا، چوریاں کردا ہے، پولیس دے ہتھے بھی نہیں چڑھدا، پولیس والے نو بھی مار دیندا ہے۔ انہیں کیا یہ پکی ہے سنی، انہیں کیا مینوں بڑا پک کے سنی ہے، کدی داتا علی اجویری تے بھی جاندا ہے، کدی میرے علی کول بھی جاندا ہے، نبی دا عاشق ہے۔ حضرات مولانا ضیاء اللہ قادری نے آکھیا مینوں انہاں نال ملا، انہیں آکھیا میں نہیں ملا سکدا، تینوں بھی مار دے گا، مینوں بھی مار دے گا، انہوں لبنا بڑا اوکھا ہے۔ مولانا ضیاء اللہ قادری صاحب عاشق رسول ٹر پیا، بندیاں کولوں پتہ کرن لگ پیا، کدی کسے پھٹے تے جاوے، کدی کسے تے انہاں آکھیا ہاں جی فلاں پنڈ تو باہر فلاں کماد دے اندر او دا ڈیرا ہے، فلاں دریا دے کنارے تے ڈیرا ہے۔ پوچھدیاں پوچھاندیاں نورے ڈاکو کول مولانا ضیاء اللہ قادری پہنچ گیا، میں قربان ہو جاواں جدوں کملی والا مہربانی کرن تے آوے، جدے تے رب مہربان ہوئے، مسجد دربار حبیب علیو میرے رب نے کرم نوازی جدوں کرنی ہوئے، سرنگ نال ڈاکواں کولوں وی کم لے لیندا ہے۔ نورے ڈاکو دے بندے اگے کھڑے ہو گئے، کہاڑیاں ڈوکے انہاں دے کول، بندوقاں کول، انہاں آکھیا بابا کدھر آیا ہے؟ انہیں آکھیا میں نورے نو ملن آیا وا۔ انہیں آکھیا مولویاں دا پکانیاں نال تے ایڈے سونیاں بندیاں نال او دا جوڑ کوئی نہیں۔ انہیں کیا اللہ دا واسطہ جے ایک باری ملا چھڈو، کم بڑا خراب ہویا پیا ہے، میرے نبی تے دین تے اوکھا ویلا آ گیا ہے، اج میرے نبی دی ختم نبوت تے ڈاکا وج چلے آئے۔ جدوں انہاں نے سنیا، انہاں نے نورے نال جا کے ملاقات کرائی، نورا ڈاکو باہر نکلیا، انہاں کیا میاں جی کیویں آئے ہو؟ انہاں کیا جی گل بڑی ود گئی ہے، ضیاء اللہ قادری نو کہن لگا اج میں فلاں پنڈ دے اندر آیا۔ انہاں کیا میاں جی او تے میرے ہی پنڈ کیویں آئے ہو؟ انہاں کیا میں اج نبی پاک محمد مصطفیٰ دا ذکر کرن آیا، سونے دی ختم نبوت دی گل کرن آیا، دربار حبیب علیو ذرا دل دے اینے کھول کے گل سنیو نبی دے عاشق دی۔ جدوں نورے نے انی سنی ہاں میاں جی پھر کی ہویا؟ انہاں کیا میں اعلان کروایا میں پہنچ گیا وا۔ انہاں مرزائیاں نے آکھیا جلسہ ایسا نہیں ہون دینا، انہاں کہ اتھے محمد مصطفیٰ دی ختم نبوت دا جلسہ نہیں ہونا، اسی اتھے نبی پاک دا میلاد دا جلسہ نہیں ہون دینا۔ نورے دی اکھاں چاں
चांसू जारी हो गए। रो के आंदा नूरे सारी जिंदगी चज दा एक कम नहीं कीता मियां जी, मैनू पता नहीं मेरे नाल की होना है, तेरे नाल की होना है, पर चल चलिए मैं रवा या ना रवा, मेरे मुहम्मद दा जलसा अज होवेगा। मैनू पुलिस ले जाए, मैनू पुलिस मार देवे, मैनू बेशक टोटे कर देन, अज मैं कमली वाले दी खत्मे नबूवत दा जलसा करावांगा। चलो मियां जी तुसी तैयारी करो, अज ही जलसा होवेगा, अज रात ही होवेगा, अज उस वेले जेड़ा ऐलान कीता उस वेले च ही होवेगा। हजरात शामां पै गईयां, नूरे डाकू नूं मिल के ज़िया अल्लाह कादरी आ गया। आप स्पीकर फड़ लिया, फरमाया आ जाओ नबी दे दीवाने हो जेड़े घर च आ गए, जितने भी सुन्नी घरां चों आ जाओ, अज कमली वाले दी खत्मे नबूवत दा जलसा होवेगा। अज हजूर दी आखिरी नबूवत दी गल होएगी, खत्म रसूल दी गल होवेगी। नूरा डाकू आ गया, मस्जिद ते आके वजू कीता, अपने बंदे मस्जिद दे बाहर खलार दिते, आप वजू करके सजदे विच पै गया। आंदा कमली वाले आ सारी जिंदगी कोई चंगा काम नहीं कीता, कमली वाले आ मेरे वर्गा गुनाहगार कोई नहीं, सोनिया मैं सारी हयाती डकैतियां कीतियां ने, कमली वाले आ मैं चोरियां करदा रहा वां, अज कमली वाले आ मेरी लाज रख लवी, सोनिया मैं तेरी खत्मे नबूवत दा जलसा कराण आ गया वां, कमली वाले आ मेरी लाज रख लई, मैं तेरी खत्मे नबूवत दे जलसे दे पहरे देन आ गया हां। दरबारे अबीब वालियो नूरे डाकू ने मैक फड़ लिया, मैक फड़ के आखिया मर जाइयो, जिन्ना बच्चे यतीम कराने ने आ जाओ, जिन्ना अपने टुकड़े करवाने ने आ जाओ, अज मैं रवा या ना रवा, मेरे मुहम्मद का ना क़यामत तक रहेगा, मेरे कमली वाले का जिक्र जरूर होएगा। नूरा डाकू मस्जिद के दरवाजे अगे बह रहा, अखा में चांसू रहे, मिलाद का जलसा हुंदा रहा। दरबारे अबीब वालियो घंटा जलसा रहा, 2 घंटे जलसा रहा, जलसा मुक गया। नूरे डाकू ने मौलाना साहब नूं टांगे ते बिठा लिया, पैरा दे के गड्डी ते बिठा के वापस आ गया। तहज्जुद दा वेला नूरा वजू विच सौ गया, राती सुत्ता है, कमली वाले दी जलवागरी हो गई। नूरा डाकू रोंदिया रोंदिया पुछदा मेरी गरीब दी कुल्ली विच छानण करन वाले आ कौन है, खुशबुआं लियाउण वाले आ कौन है। आवाज आई जिंदी खत्मे नबूवत दे पारे देंदा रहा है, ओ हुसैन दा नाना आ गया, ओ हुसैन दा नाना आ गया है, इश्क करदा अपनी मर्जी दे कम नाए रावे खुदा ना खुदावे खुदा, जिथे चावे झुका देवे आशिक दा सर, नाए काबा ते ना करबला वे खुदा। नूरा डाकू कमली वाले दे कदम चुमदा है, फरमाया नूरिया हुण डकैतियां नहीं करनियां, हुण चोरियां नहीं करनियां, जिंदी खत्मे नबूवत दा एक घड़ी पैरा दित्ती, ओ हुसैन दा नाना तेरे ते राजी हो गया है। मौलाना ज़िया अल्लाह कादरी दा इश्क ले आया, कमली वाले दा प्यार मंजर ते ले आया। मौलाना साहब घर टुर गए। नूरा सवेरे उठिया, अखां चांसू जारी ने अपने सारे साथियां ने इश्तिहारियां नूं डकैतां नूं सद के आखण लगा, ओ जाओ जिन्ना आजाद होना टुर जाओ, मैं कैदी हो गया वा, मैं मुजरम बन गया वा। बाबा किदा नूरिया मुजरम बनया है, आखिया मैं सोने दियां जुल्फां दा कैदी हो गया वा, हुण मैं अपनी जिंदगी चोरियां विच नहीं लगानी, अज तुम्हें सच्ची तौबा कर लई है, हुण मैनू जेल हो जाए सजा हो जाए, मैं इस गल दा वाकफ नहीं आई, इश्क लगा सी खेडा खेड दिनों, मैं तो खेडते खेडते भुल गईया, कज्जल पाया सी यार दे वेखण लई, मैं तो वेखदे
ڈل گئیاں حیدر شاہ میں کلی نہیں رلی اتھے کئی رل دیاں رل گئی راڈ بند ہو گئی اللہ اکبر کبیرہ نورا ڈاکو سویرے اٹھ کے پولیس دے کول پیش ہو گیا نہ کیا جناب میں جیڑی سزا دینی ہے دے لو ایس پی ڈی ایس پی چنگے سن نہ کیا نوری اصل گل دس نے کیا اصل گل آوے راتی ستیاں یار دی دید ہوئی راتی ستیاں مینوں یار دی دید ہوئی نالے روندا ہے نالے کملی والے دی گل سنا رہا ہے آندا راتی تانوں پتہ میرے کملی والے دے جلسے آئے میرے نبی دی ختم نبوت دا جلسہ آیا راتی چند کھڑیاں میں کملی والے دی ختم نبوت دا پیرا دیتا ہے سائیاں چند کھڑیاں دا مل پا کے زیارت بھی عطا کر چھٹی حضور دا عاشق چند مہینے تو بعد رہا ہو کہ سدھا مولانا ضیاء اللہ قادری کو سیالکوٹ پہنچیا دروازے تے دستک کوئی مولانا صاحب دے کرو بندہ آیا جی انہوں نے آکھا جی باہر نور محمد آیا ہے ملنا چاہتا ہے مولانا صاحب باہر آئے بیلیا کتھوں آیا ہے پگڑی چٹی سر تے سنت دے مطابق چہرے تے داڑھی شریف ہاتھ تے کھنڈی جدو پگڑی بنی ہوئے بابے نے پھر سنت رسول چہرے تے ہوئے کھنڈی ہاتھ تے ہوئے تے کملی والے دی یاد آ جاندی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بزرگ چٹی داڑھی ہوئے چٹی ریش ہوئے داڑھی مبارک ہوئے ہاتھ چ کھنڈی ہوئے ہاتھ چ لاٹھی ہوئے آسا ہوئے داڑھی شریف رکھی ہوئے پگ سر تے ہوئے اے بزرگاں دی نشانی اللہ دے ولیاں دی نشانی ہے آکھیا نور محمد کتھوں آیا نہ کہ جی میں بہاڑی تو آیا بہاڑی دا نہ آیا فضل صاحب مولانا صاحب اٹھ کے کھڑے ہو گئے انہاں کیا اوتھے کہ نبی دا عاشق نورا ڈاکو گا او دا کی حال انہاں دی اکھاں میں چنسوئی آ گئے نورا اٹھ کے کھلو رہا انہیں کیا میاں جی دھیان نال ویکھو نورا ڈاکو تواڈے سامنے کھلوتا ہویا ہے آکھیا نوریا اے حالت تیری کوئی نہیں تیریاں مچھاں کولوں خوف آوندا تیریاں اکھاں وچوں خوف تاری ہوندا ویکھیا نہیں سی جاندا انہاں کیا مولانا تیرے کیویں شکریہ ادا کراں جس رات تو نبی دی ختم نبوت تے پارا دیوایا ہے اس رات تینوں گڈی تے بہا کے میں اپنے ڈیرے تے آ گیا ہوں تسی ادھر آ گئے ہو میرا دل کملی والے نے آباد فرما دیتا ہے کملی والے نے میرے تے مہربانی کر دیتی ہے مولانا صاحب نے نور محمد دے ہاتھ چکے ہاتھ چوم کے آکھیا اور نوریا اللہ جاندا میں تینوں پچھانیا نہیں ایڈی سونی پگڑی ایڈا سونا چہرہ ایک کیویں رنگ چڑھ گئے انہیں آکھیا جدوں کملی والے راتی دیدار عطا کیتا سونے میرے چہرے تے ہاتھ پھیریا ہے میرا دل بھی پاک کر چھڑیا ہے میرا چہرہ بھی صاف کر چھڑیا عشق کردا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے چاوے چکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا